تیرے ہجر دی بھاج بھڑک دے ہیں میں خود کو یار وسار کھڑا نمی سوچا اپنے بارے کچھ کر کیویں تے کو پیار کھڑا تو غیر دے نال ودا رہے ون میں تیں تے کر اعتبار کھڑا تیں حمزہ سوہاں نہیں سمجھا میں آدھا تے کو یار کھڑا موقع سہیں بیا بندے سہیں تے کو تسا دیکھ تے در تیرے دریا ٹور رہے تے کو سمجھ نہیں آئی تے کو تسا دیکھ تے در تیرے دریا ٹور رہے تے کو سمجھ نہیں آئی تیرے پرکھ پرون تو گزریا گئے کیا کیا ٹور رہے تے کو سمجھ نہیں آئی تیرے ظرف ضمیر سناتا نہیں کیا چاہ ٹور رہے تے کو سمجھ نہیں آئی این حمزہ مطلبی دور دے وچ تیرا ہاں ٹور رہے تے کو سمجھ نہیں آئی محبتاں صحیح کمال محبتاں صحیح تے کو تسا دیکھ کے در تیرے دریا ٹور رہے تے کو سمجھ نہیں آئی تیرے پرکھ پرون تو گزریا گئے کیا کیا ٹور رہے تے کو سمجھ نہیں آئی تیرے ظرف ضمیر سناتا نہیں کیا چاہ ٹور رہے تے کو سمجھ نہیں آئی این حمزہ مطلبی دور دے وچ تیرا ہاں ٹور رہے تے کو سمجھ نہیں آئی دو شعر خواب مکمل ہیک نہیں ڈٹھا ازل کول ادھوریں اکھیں خواب مکمل ہیک نہیں ڈٹھا ازل کول ادھوریں اکھیں حمزہ دم دم بھردے ویندوں بھور سٹیا ہے بھوریں اکھیں محبتاں صحیح غزل دے کو شعرن جیون جاگدا اساں تھوڑی دیر تماشا ڈٹھے جیون جاگدا اساں تھوڑی دیر تماشا ڈٹھے لیکن بہوں سارے کے اساں ڈھیر تماشا ڈٹھے بارو بارو اساں تاڑیاں مارن والے ہاسے بارو بارو اساں تاڑیاں مارن والے ہاسے اندرو اندرو ہنجھوں کیر تماشا ڈٹھے ڈیدیں تھک پوندے ہیں اساں کئی کئی واری ڈیدیں تھک پوندے ہیں اساں کئی واری تاں آپ کنوں پھر تماشا ڈٹھے ہر کوئی چادر دیکھ کے حمزہ پیر دھگیرن پائے گئے ہر کوئی حمزہ چادر دیکھ کے پیر دھگیرن پائے گئے بن چادر دے اساں پیر دھگیر تماشا ڈٹھے السلام علیکم